کے جاواں مینا دے میدان دے وچ تے اپنے بیٹے نو خلیل الرحمان نے سامنے بٹھایا. اے آخری باتاں بڑی توجہ نال ہن سنن والیاں نے. فرماندے نے یا بنیا انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترى. پترا میں راتی خواب دے وچ ویکھیا کہ میں تیرے گلے تے چھری چلا رہا تے جناب اسماعیل نو بھی پتا ہے کہ میرا باپ رب دا نبی ہے تے نبی دا خواب رب دی وحی ہویا کردا ہے. اگوں بیٹا جواب دیندا یا ابتی فعل ما تؤمر. اللہ ساڈے بچیاں نو اے کردار نصیب فرما دے. قربانیاں کرنے والوں، قربانیاں کرنے تو پہلے کتے اپنیاں خواہشاں دے گرے تے بھی چھری چلا دے ہو. اور تیرا وڈیرا باپ تیری بدتمیزی تو پریشان تے تیری ماں دی روندے دے دوپٹے گلے ہو جن تے تو لکھ 2 لاکھ 4 لاکھ دی قربانی کر رہے ہیں. اج دی یاد دے وچ قربانی کر رہے ہیں. آندے نے یا ابت فعل ما تؤمر. اے میرے اللہ میرے مجمع دے وچ یا دنیا تے جتھے بھی مینوں سنیا جا رہا ہے اللہ میں نہیں جاندا تو تے جاننا ہے. کنے ماپے نے جڑے اولاداں دے ہتھوں دکھی نے، کنے باپ نے جڑے پتراں دیاں نافرمانیاں دے ہتھوں ستائے، کنیاں ماواں نے کہ پتر جنہاں دیاں اکھاں دا اتھرو بن کے رہ گئے ہیں. اللہ تینوں تیری شان کبریائی دا واسطہ قربانی کرنے تو پہلے انہاں اولاداں نو اپنے ماپیاں دا فرما بردار بنا دے. یا بات فعل ما تؤمر. ابو جی میرا حکم کیتا جاندہ میں کر گزرو ستجدنی انشاء اللہ من الصابرین. ابو اگر اللہ نے چاہیا تو مینوں صبر کرنے والے چھپاؤ گے. جناب ابراہیم علیہ السلام نے جو اپنے بیٹے دیاں مشکاں بیٹے دے کہنتے بن لیاں یہ بھی وصیت حضرت اسماعیل نے فرمائی سی. اور 7 وصیتاں نبی ابراہیم دی خدمت دے وچ عرض کیتیاں. فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا کٹے نہ کائی ہووے تکلیف میرے تائی. دوسرا حضرت بن لو لتاں باواں بھی میریاں زبا دے ویلے تڑفا 4 چفیریاں خون نہ پہ جائے اوپر چادران دے تیریاں بے ادبان دے وچوں لکھے آ جاوان آئی. تیجی وصیت تواڈی عمر وڈیری ہے تواڈے ہتھوں ہن موت آ جانی میری ہے. صبر کمائے اور رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نائی. چوتھی وصیت حضرت بھول نہ جاونا ماں میری نو میرا چوتھی وصیت حضرت بھول نہ جاونا ماں میری نو میرا سلام پہنچاونا. آن کے چھتی ٹر چلیا پرونا تے خدمت دا موقع ملیا نائی. 5ویں وصیت حضرت کرم کما دیو لو پڑیا کڑتا میرا میری امی نو پہنچا دیو
صبر کماوے ہو وصیت فرما دیو میں ہن اونا نائی چھویں جو میرے ساتھی میرے نال کھیل دے پھرنے سا انج جھویں پھل رویل دے اون نہ میرے کر کھیل دے ہووے تکلیف میری امی تائی ستواں جے پوچھے بچہ کتھے گوایا آکھے او جے او دے کول میں چھڑ آیا جو تیتھوں تے میں تھوں چنگا رکھے گا سایا تے کوئی تکلیف آوے نائی اے وصیتہ حضرت اسماعیل نے فرمائیاں یا ابت افعل ما تؤمر ابو جویں تانوں رب دا حکم ہے کر گزرو ایک نقطہ نوٹ کرے آجے ستاجدنی انشاء اللہ من الصابرین آج دی ویکھو رب دے نبیاں چکنی اے نہیں آکھیا میں بڑا صبر کرنے والا فرمایا ابو جے اللہ دا حکم ہویا تے صبر کرنے والے اور بھی بڑے نے منوں بھی تسی اونا دے ویچی پا لو گے سبحان اللہ قرآن فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا قَدْ صَدَّقْتَ الرُّؤْيا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ آواز آئی میرے ابراہیم بس کر دے ہو تو ساتھ پتر دے گلے تے چھری چلا ان تو گریز نہیں کیتا اور بدلے دے وچ فدیہ دے طور تے اللہ نے جنت دے وچوں ایک جانور بھجوا دیتا او دن تے اج دا دن اللہ دے بندے اللہ دے حکم تے اپنیاں قربانیاں اللہ دی راہ دے وچ عید الاضحیٰ والے دن قربان کر دینے اللہ منوں تے تانوں اس باپ بیٹے دے کردار دے اتے عمل دی توفیق نصیب فرما دے میرے برادر حقیقت باتیں وے قربانی دا واقعہ سننے قربانی دا جانور یاد رہ گیا تے جڑا باپ بیٹے دا مکالمہ ہویا ہے جڑا ڈائلاگ ہوئے نے اسی تسی او بھول چکے ہیں اللہ انہاں تے عمل دی توفیق نصیب فرما دے وقت بڑا ہو گیا ہے میں الفاظ سے اکتفا کردہ